السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آپ کی خدمت میں عاصم اسلامک سینٹر سے قرآن مجید فرقان حمید کا پنجابی اشعار میں ترجمہ پیش خدمت ہے، اور 4 پارٹ اس سے پہلے اپلوڈ کیے جا چکے ہیں۔ آج 5واں پارٹ ہے۔ اللہ سے دعا ہے اللہ تعالی ہماری محنتوں کو اپنی بارگاہ میں قبول فرمائے اور خالص اپنی رضا کے لیے قبول فرما کر ہماری نجات کا ذریعہ بنائے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو سب پوجو ہر دم اپنے رب دے تائیں، جس تانوں پیدا کیتا نالے پہلے تائیں، تاں جے ہر دم رکھو اپنے دل وچ خوف خدا دا، تاں جے اپنے دل وچ رکھو ہر دم خوف خدا دا، چکو پار اطاعت اس دا موجب پاک رضا دا۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ جن نے فرش زمین وچھایا، کون ہے؟ اللہ۔ جن نے فرش زمین وچھایا، چھت آسمان بنایا، تہاڈی خاطر ویکھو اللہ کیسا نظام بنایا۔ پانی آسمانوں نازل کیتا، آسمانوں پانی نازل کیتا، تیرے پین دی خاطر، جس تھی فصلاں پھل اگائے اور تواڈے کھان دی خاطر، تے عقل کرو تے نال خدا دے نا شریک بناؤ۔ اے گل عاصم تانوں سمجھاوے، ہن باطل مار بجاؤ۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم من دون اللہ ان کنتم
الصادقین جے کر شک وچ ہو اس بارے اے نادان انسانو جے کر شک وچ تسی اس بارے اے نادان انسانو اور جے کر شک وچ قرآن دے بارے اے انسان نادان انسانو نازل کیتا بندے اوپر جو کچھ پاک قرآن اور صورت ایک بنائی لے آؤ اس دی صورت ورگی صورت ایک بنا کے لے آؤ اس دی صورت ورگی بلا لو سب امدادی اپنے بن ایک ذات خدا دی اور جے ہو سچے تسی کر دکھلاؤ وچ میدان آؤ جے او تسی سارے سچے وچ میدان آؤ جھوٹے ہو تے نیویں ہو کے سب ایمان لے آؤ فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ ایک کم جے نہ کر سکو او کافرو منافقو ایک کم جے نہ کر سکو کر بھی سکدے نائیں تاں پھر خوفوں دوزخ کھولوں بردیاں جس وچ بائیں جس دا بالن بندے ہو سن بت پہاڑی پتھر ہے تیار کرائی گئی او کافر لوکاں دی خاطر وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا منها من ثمرة الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون نالے خوش خبری دیو محبوبہ سونیا محبوبہ نالے خوش خبری دیو محبوبہ مومن نیکاں تائی ایک باغ انہاں دی خاطر رکھے نے رب سائی اور جاری نیراں ہیٹ جناں دے
او جاری نہراں ہیٹھ جنہاں دے مانن موج بہاراں جاں کھاون گے پھل انہاں دا او لہسن لطف ہزاراں او بول اٹھن گے اے تے اوہو پہلے سی جو کھایا ہنوی چولی وچ انہاں دی ویسا ہی جاسی پایا نالے انہاں دی خاطر رکھیاں مومنہ دی خاطر اور نالے انہاں دی خاطر رکھیاں اوتھے بیویاں پاکاں انہاں وچ او رہن ہمیشہ موجاں دن تے راتاں صدق اللہ العظیم.